ویلیو، میں ہاں تہاڈا پراہنا چارک میاں آصف علی تے میرے نال اس ٹائم موجود آ پنجاب اسمبلی دے وچ راولپنڈی توں ایم پی اے اسماء ناز عباسی صاحبہ۔ ایہناں نال اسیں گل کردے آں۔ پہلے تے میڈم ایہہ دسو کہ تسیں گھر پنجابی بولدے او؟ جی، اب میں، ظاہر سی بات ہے، ہماری پہاڑی ہے، مری سے میرا تعلق ہے، تو ہم لوگ اپنی پہاڑی بولتے ہیں، بالکل۔ تے نہیں تے پہاڑی چ ای گل کرو۔ میں پہاڑی چ گل کرساں، لیکن تساں کی سمجھ نہیں اچھن لگی اساں نی پہاڑی۔ نہیں جی، ساری آندی اے پنجابی، اکو ای اے ساری، اکو جیہی۔ ساری اک دوجے نوں سمجھ آندی۔ لیکن کافی زیادہ اساں نی پنجابی جیہڑی سی تساں کولوں مختلف سی۔ اچھا۔ نہیں نہیں، اوہ کوئی ایڈا رولا نہیں، بلکہ سگوں بڑا خوبصورت لہجہ ساڈا پہاڑی والا جیہڑا ہے، بلکہ کشمیر تک جیہڑا جاندا۔ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ سے، لیکن میں تو بولنی ہاں جی، اور اپنی جیہڑی زبان ہے اس کی بہت زیادہ اگے، مطلب مادری زبان کی انسان بھل ای نہ سکنا۔ مادری زبان تساں نی روٹس ای، تساں نی پہچان ای، اور بہت سارے لوگ اس گل کی بلکہ چھپانے ہونے کہ یار تساں نی مادری زبان سی، لوگ کیا سوچسن، لیکن میں ایہہ چیزاں نہ سوچنی۔ میں آخنی ہاں جیہڑی تساں نی ثقافت ای، جیہڑی تساں نی زبان ای، اگر تساں اس کی چھپاسو تے تساں نی کوئی شناخت نہیں۔ اچھا، ایہہ دسو کہ ساڈے لوک شرم کیوں محسوس کردے؟ جیہڑے پشتو والے پختون پشتو بولدے آ، بلوچ بلوچی بولدے آ، گھراں چ وی، ایون اسمبلی چ وی بولدے آ، ساڈے لوک بڑا اس گل تے شرمندہ کیوں رہندے آ؟ شرمندہ، میں ایہہ تاں گل آکھنی پئی آں کہ اساں شرمندہ نہ ہونے۔ اساں ایہہ پنجاب اسمبلی چ کھلتے آں اور اپنی زبان بولنی پئی آں، میں اس نے سامنے بولنی اور بڑی فخر نال بولنی آں کہ اساں نی پہاڑی زبان ای۔ اور شرمندہ اوہ ہونے وے جنہاں وچ احساس کمتری ہونی۔ احساس کمتری جس وچ ہوسی، اوہ اپنی زبان کی کیا، اوہ بڑا کچھ چھپاسی۔ تے احساس کمتری نے وچ شکار نہ ہونا چاہینا۔ اپنی زبان کی، اپنی ثقافت کی انسان پوری دنیا وچ ہائی لائٹ کرے کہ اساں کیہڑی نسل سے بلانگ کرنے آں، کیہڑے خاندان سے بلانگ کرنے آں اور کیہڑی اساں نی زبان ہے۔ تے اچھا، تسی ویسے پنجاب اسمبلی چ وی کدی تقریر کیتی پنجابی تے پہاڑی لہجے چ؟ نہ، ہلے تک میں کوئی پہاڑی لہجے وچ تقریر نہیں کیتی۔ انشاءاللہ تعالیٰ اگر میری ضرورت پئی تو میں ضرور کرساں۔ اچھا، اک ہور گل کہ پورے دیکھو سندھ وچ، بلوچستان وچ، کے پی وچ انہاں دیاں مادری زباناں پڑھائیاں جاندیاں نیں، پر پنجاب دے وچ ساڈی جیہڑی پنجابی ہے، ایہہ نہیں پڑھائی جاندی۔ ایہدے بارے تہاڈا کی کہنا ہے کہ ایہہ ہونی چاہیدی ہے لازمی کہ نہیں؟ 100% ہونی چاہیدی، کیونکہ پنجاب جیہڑا تھیا اساں نا اک صوبہ جس وچ زیادہ تر جیہڑی پنجابی ہے، اوہ مشہور ای۔ اور میں تے ایہہ آخنی آں کہ پنجابی، تساں پنجابی نی گل کرنے پئے او، میں تاں آخنی آں جیہڑی اساں نی اردو زبان ای، اس کی سرکاری زبان، اس کی اس طرح سے ہائی لائٹ کیتا گچھا کہ اساں کی جیہڑی انگریزی ہے، پر اساں انگریزی وی پوری نہ بولی سکنے۔ اساں اک احساس کمتری نے لوک آں، اساں کی نہ پوری عبور حاصل ہے انگریزی پر، نہ اساں کی عبور حاصل ہے کسے ہور لینگویج اپر۔ تے جیہڑی اردو زبان ہے، اگر اسے کی، اگر اس پر عبور حاصل کری گچھے تے اساں نی قوم دیکھو کہ ترقی نے لحاظ نال کتنی اپر چلی گئی سی۔ تے چل، ایہہ تے دو چیزاں ہو گئیاں۔ تے تیسرا ایہہ دسو کہ جیہڑا ایہہ گھراں دے وچ اج کل ساڈیاں عورتاں ہن، خاص کر اوہ بچیاں دے نال پنجابی دے کسے وی لہجے چ، پوٹھوہاری لہجہ ہے، پہاڑی لہجہ ہے، گھیبی لہجہ ہے، دھنی لہجہ، اوہ گل نہیں کردیاں، اردو اردو بولن دی کوشش کردے ہن۔ ایہدی کی وجہ ہے؟ دیکھو، اردو اگر بولیے تو اوہ تو چلو اساں نی سرکاری زبان وی تھئی، اساں نی قومی زبان وی تھئی، لیکن سرکاری بلکہ میں نہ آکھی سکنی، کیونکہ سرکاری وچ تساں پتہ زیادہ تر انگریزی ہے۔ لیکن میں آخنی آں کہ چلو اردو تو اساں نی قومی زبان ہے، اس وچ اگر گل کرنے تو کوئی نہ، لیکن اپنی جیہڑی زبان، جیہڑی مادری زبان ہے، اوہ ہر انسان نا قبیلہ، نسل اک چلے اچھی لگی ہونی ہے، تو اس نے وی ضرور اپنی، میں تو ماؤں کی ضرور لیسن وی دیساں کہ بھئی اپنی بچیاں کی، اپنے اولاد کی ضرور اپنی جیہڑی مادری زبان ہے، اوہ ضرور دسو۔ اخیر تے میاں محمد بخش بہت بڑے شاعر ہن اتھے پہاڑی دے، انہاں دا کوئی شعر آندے؟ بالکل، اک، میکی دماغ وچ نہیں اچھی لگا، کیونکہ شعر و شاعری سے میں تھوڑا اتنا زیادہ اٹیچ نہ۔ تے لیکن واقعی انہاں نی شعر و شاعری بہت اچھی ہے، اور انہاں نی شعر و شاعری سے تے انسان کی زندگی نا سبق ملنا۔ واہ جی، ایہہ بڑا اچھا لگیا میڈم نال گل کر کے۔ انہاں دی ایہی کہنا کہ بالکل جیہڑی مادری زبان اوہنوں نہیں بھلنا چاہیدا، پڑھائی وی اوہدے چ ہونی چاہیدی ہے اور ہر تھاں تے اوہنوں پروموٹ کرنا چاہیدا ہے۔